ہاں جی۔ ہاں جی، ساگ تے جیہڑا بالکل ہی تیار ہویا پیا۔ تیرے واسطے چاہ بن رہی ہے۔ ہاں جی۔ ساگ وی آ جانا تیار ہویا کھلتا۔ ماشاءاللہ، بالکل ہی جیہڑا تیار ہو پیا۔ میں وی ایندے گھٹنا لا رہیا۔ ہاں جی۔ کافی دیر ہو گئی اینوں مدھن لگا، لیکن بریک نہیں ہوندا پیا ہالی تائیں۔ ہاں جی، اج جیہڑا بھائی اعجاز ہوراں دا ولاگ جیہڑا بڑا زبردست بنیا ہویا ہونا ہیگا، کیونکہ ساگ جیہڑا پکایا انہاں تے نال جیہڑا مکھن اور جیہڑا اور تے بھائی حسن ہوراں جیہڑا اسی پہنچ آئے۔ السلام علیکم خالہ جان۔ ہاں جی۔ بھائی شان ہوری آن ساڈے گھر، کیونکہ اگے جیہڑا نا خالہ جیہڑا نا شادی چ رکی وتی مصروف آئی گئی، بھائی جان دی شادی ہوئی گئی۔ جیہڑا تہانوں دسیا سیگا کہ میرا ماموں جان لگدا، میری امی دا مسیر ہیگا تے میرا ماموں لگدا ہیگا۔ تے ماشاءاللہ شادی خیر سلامتی ہو گئی۔ فیر جیہڑے ایتھے سانوں شادیاں دو سیگیاں اوتھے۔ جا کولی لے آ، کولی وچ لا لیں، پلیٹ لے آ۔ جا پلیٹ لے آ، پلیٹ تے پا لیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کرنا ہے شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویکھدے اور باقی جیہڑا دوسرے بہن بھائی نوں شیئر کر دیو، اسے طرح جیہڑا ساڈے چینل نوں سپورٹ کیتی رکھو۔ باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہو جاواں گے۔ تے اور تاں اج جیہڑا امی جان پنجیری جیہڑا او بنا رہی ہیگی، جیہڑا گھر چل تے جیہڑا تہانوں بہن بھائی جیہڑا شیئر کرنے ہیگے۔ اور جیہڑا اج اساں بھائی اعجاز تے اور جیہڑا باجی سمیرا ہوراں لے جانا، کیونکہ جیہڑا کافی دن ہو گئے نے انہاں نال جیہڑا نہیں گئے ہیگے۔ تے اج جیہڑا بالکل ہی تیاری ہیگی، پنجیری وغیرہ جیہڑا بنا تے فیر جیہڑا چلنے ہیگے باجی سمیرا ہوراں لے۔ اور ماشاءاللہ شتالے جیہڑے کافی وڈے سارے ہوئے کھلے نیں گے۔ بالکل ہی جیہڑا ہن ساگ پکاون دے جیہڑا قابل ایتھے جیہڑا شتالے ہو گئے نیں گے۔ آ جیہڑا نال چاچو ہوراں والا او تے جیہڑا بالکل کٹائی جیہڑا اوہدی ہو رہی ہیگی۔ اور تے ساگ جیہڑا اک واری جیہڑا فیر پکانا ہے، نال جیہڑا مکی دی جیہڑا روٹیاں پکاواں گے، کیونکہ جیہڑا آٹا ساڈے لے پیا ہیگا، امی جان نے جیہڑا لیا چکی والے کول، تقریباً جیہڑا 2، 3، 4 دن ہو گئے، 5، 10 اتنے کو دن ہوئے ہون گے، مینوں جیہڑا زیادہ مطلب کہ اندازہ نہیں ہیگا۔ تے اساں جیہڑا مکی والی روٹیاں تے اور جیہڑا ساگ پکایا گیا، اوندا جیہڑا ولاگ بنایا، لیکن اچھی طرح جیہڑا مطلب کہ نہیں بنیا ہیگا۔ اس واری جیہڑا بالکل ہی جیہڑا وی آئی پی جیہڑا ولاگ بناواں گے تے اور جیہڑا تہانوں بہن بھائی نوں جیہڑا شیئر ہی کراں گے ضرور۔ اور تے امی جان اج جیہڑا پنجیری بنا رہی ہیگی۔ روا جیہڑا بالکل ہی چھنی گیا تے ہن جیہڑا گھی جیہڑا او وی گرم ہویا پیا گا۔ ہاں جی، تے ایہہ روا بالکل وی صاف ستھرا تے میں مڑ چھان لیا، میں آکھیا نا وچوں کوئی خراب نہ ہو جائے۔ ہاں جی۔ تے تاں دی وجہ تے امی جان جیہڑا پیالیاں من من تے جیہڑا روے دی جیہڑے پا رہی ہیگی وچ۔ کیونکہ اس حساب دی جیہڑا چینی وغیرہ جیہڑی پانی ہوندی ہے۔ ہاں جی، مڑ اوہ نہیں نا پتہ لگدا کہ گھنی پا گئی ہے یا تھوڑی پا گئی ہے۔ تے اس طرح دا نا مڑ من تے پتہ لگ جاندا کہ بھئی اینی چینی پاونی۔ تے ایہہ بالکل وی عمران واسطے بنایا ہے۔ اوہ آہندا تیرا بھائی عمران بھئی میں ہن جاؤں گا۔ ہاں جی۔ صبح پرسوں تک آ جاتا بھئی ایتھے کم جیہڑا ہے نا تہانوں کرا کے تے میں جانا پچھاں۔ کیونکہ انہاں کول 10-15 چھٹیاں لے کے آیا تے انہاں آکھیا بھئی چلو جا۔ بھائی عمران نے اکلے نے تے جیہڑا نہیں کھانا ہیگا، پوری فیملی امی جان اس واری جیہڑا کھاوے گی۔ ہاں جی، اگلی واری جیہڑا بنایا ہیگا تے بھائی عمران واسطے جیہڑا امی جان توں سارا جیہڑا ڈبے پا تے اوہدے گھل چھوڑیا، علی رضا دے ہتھیں۔ ایندے چ جیہڑا انشاءاللہ تعالیٰ ساری فیملی جیہڑا کھاوے گی۔ ایہہ نا خود تسی سارے وی جنے فیملی نے سارے رل تے بعد کھا لویا۔ ہاں جی۔ تے ہالی 2-3 دن عمران ہور راہسی، جیہڑا تاں کم ہے نا، تہاڈے ابو توں تے عثمان علی توں نہیں ہوندا۔ ہاں جی۔ اوہ جیہڑی آپاں نا واہی گڈی ہوئی، اوہ مکی جیہڑی ہے، اوہ وی نہیں کجیندی تے جیہڑی زمین ویہلی کرن والی، اوہ چھیل دیندا بندہ۔ ہاں جی۔ ویہلی کر کے مڑ پچھلا جیہڑا تھوڑا بہت۔ ہاں جی، میں کالج وگ جانا ہیگا تے پچھے جیہڑا محمد عثمان کلا ہی ہوندا ہیگا تے ابو جان جیہڑا انہاں کول اینا کم نہیں ہوندا ہیگا۔ تاں دی وجہ توں بھائی عمران جیہڑا 2-3 وادھو جیہڑے چھٹیاں لا لیاں سی۔ ہاں جی، مڑ ایہہ ہے نا، خود چلو پچھلا وی ہو جاسی تے اگلا وی ہو جاسی، مڑ کوئی تھوڑا جیہا ساتھ عمران جیہڑے اوکھے کم دا زیادہ ہے، اوہ دتی جاسی نا۔ تے گھی جیہڑا دیسی ہیگا، کیونکہ جیہڑا ایتھوں چاچو ہوراں کول جیہڑا مل لیا سی بھائی عمران نے، تے کجھ جیہڑا گھی وچ پا دتا، بس جیہڑا تھوڑا بہت جیہڑا پیا ہیگا، ایہہ وی جیہڑا امی جان پچھے جیہڑا وچ پا دے۔ اینا کو میں آکھیا بھن لینی آں تے ایہہ لاہ لینے آں تے اتنا جیہڑا اوہ مڑ بھن لے۔ ہاں جی۔ تے عبدالرحمان تے جیہڑا بڑا خوش ہوندا پیا ہیگا۔ کیونکہ پنجیری جیہڑی نا بڑے دناں بعد جیہڑا نا آپاں بنا رہے ہاں گے۔ تے اک اج مینوں پریشان نہیں پت، بہت پریشان میں ابھی ہن تک رہی ہاں، نہیں تے میں اگے دا بنا وی لئی۔ جیہڑا گنی آ نا، میں اتھے نا روٹیاں پکیندی پئی ساں۔ ہاں جی۔ او نا عمران ایہنوں باہر چا کے لایا، ریڑھی تے لئی جاندا، اودوں لے کے آ، اوہنوں اکساہی پے گئی، بے ہوش ہو گیا، تلیاں مل مل کے اوہنوں پانی پیوا لئی۔ اوہنوں ہوش وی نہ آیا، 10-15 منٹ توں ساہ وی نہیں لیا۔ ہاں جی۔ تے ہن ماں چ اللہ نے کیتا تے کچھ ٹھیک ہو گیا۔ تے اس ویلے دی مینوں بہت پریشانی سی، اوہدی امی آئی، او کپڑے دھون گئی۔ ہاں جی۔ کیونکہ او جیہڑے شادی والے کپڑے آن، بچیاں دے وی آن تے وڈیاں دے وی آن، تہاڈے وی آن۔ ہاں جی۔ او میں آکھیا چلو تسی دھو لو تے میں جیہڑا پچھلا کم ہے میں او کر لینی آں۔ ہاں جی۔ تے روا جیہڑا نا تقریباً بھجن والا جیہڑا نا ہیگا، تیار ہویا کھلا ہیگا، تقریباً جیہڑا نا 5-10 منٹاں جیہڑا نا تیار ہو جاندا تے فیر جیہڑا نا چاس وغیرہ جیہڑا نا بنا تے فیر جیہڑا نا بالکل ہی تیار ہو جاسی مٹھا۔ تے میوے جیہڑے نا نہیں آن گے، کیونکہ آ صرف جیہڑا نا گری ہے گی، باقی جیہڑے نا دوسرے بادام وغیرہ جیہڑے نا نہیں آن گے۔ ہاں جی، بالکل جیہڑا نا سمپل جی جیہڑا نا پنجیری بنا رہے ہاں گے۔ اور تے روا جیہڑا نا بالکل ہی بھج گیا ہیگا۔ ماشاءاللہ بہت ہی اچھا جیہڑا نا بھجا پیا ہیگا۔ تے باقی امی جان ہن جیہڑا نا چاس جیہڑا نا او بنا رہی ہیگی۔ ایہہ من کے نا پیالیاں گتیاں، میں آکھیا کھنڈ نا تھوڑی نہ ہو جاوے۔ ہاں جی۔ تاں دی وجہ نال ڈبے نال دا کڈھ لیندی ہے تے ہن شویں نے پیالیاں سر نال لا لیندی ہے تے مڑ کے من لیندی ہے۔ من کے تے مڑ کے وی کدی ہن چاس پک جاسی تے روا بھج گیا ہن۔ تے جیہڑی گری ہے نا، او کترن نال رہ گئی ہے، شویں مینوں مڑی کنڈا چا دیندی ہے تے میں گری کتر گئی ہے۔ گنی آ، گنی، مٹھا بنائیے، جا ماں کول مولی کنڈا لایا۔ آ گری کتریے۔ جا وگیا جے لایا، گری کتر کے دے سٹیے مٹھے۔ جا لایا گنی۔ جا۔ عبدالرحمان وگ گیا آپدے نانکیاں لے۔ ہاں، اودے وگ گیا۔ جا چا۔ ہاں جی، کیونکہ نانکیاں دے جیہڑا نا عبدالرحمان دے نال والا جیہڑا نا گھر ہیگا تے گنی دا جیہڑا نا دادکیاں دا ہیگا تے جیہڑا نا ٹرے پھرے رہندے نے۔ ہاں، او ہن اودے وگ گیا، اے ایدے آ گیا۔ ہاں جی۔ پچھوں اودے وگ جاندے، لحظے پچھوں ایدے آ۔ ہاں جی۔ نیڑے دا ایہو ہی تاں فائدہ ہوندا۔ ہاں جی۔ جے تھوڑا جیہا وچ سفر ہوندا تاں انہاں آپو ہی آپ رہنا، کدی پچھوں آوے نا، کدی پچھوں نہ۔ ہاں جی۔ تے گنی جیہڑا نا بالکل ہی خوش ہوندا پیا تے اور جیہڑا نا دیکھ رہیا ہیگا چاس کس طرح جیہڑا نا پک رہی ہیگی۔ تے روا جیہڑا آ نا بھنیا تاں آہندا امی مینوں کڈھ تے دے، میں روے وچوں کڈھ تے۔ اچھا، روا جیہڑا نا او کھادی وندا ہیگا۔ ادھر وکھاویں، وکھاویں۔ اے لے، رج گیا ہے۔ ہور کھانا ای؟ ایتھے لا لے نانی کول ڈبے چ۔ منہ دے وچ انگلی تے مریندا پیا، پیا نا مینوں چنگی ہور دے۔ ہاں، لا لے۔ ہور دے۔ آ سا پیالی ایندے نال چا کے تے دینے آ۔ ہاں جی۔ لا۔ کھا لا جی۔ وچ چینی امی جان تھوڑی پا دیوے نا، تاں اے کھاوے آ کے۔ تھوڑی جی چینی پا دینے آ، ساری میں رکھ لینی آ، کڑاہی دے۔ ویسے پنجیری تے جیہڑا نا تیار ہوئی کھڑی آ گئی، تقریباً جیہڑا نا ہور 15-20 منٹاں جیہڑا نا تیار ہو جاندی ہیگی۔ چاس تے جیہڑا نا زیادہ ٹائم لگدا ہیگا۔ چاس تے زیادہ ٹائم لگدا، روے تے مٹھا مٹھا بھنیا، میں آکھیا سڑ نہ جاوے۔ ہاں جی۔ تے سڑیا ہویا مڑ صحیح نہیں بندا، وچوں نا ساہ آندا۔ ہاں جی۔ تے ہن چاس پک جاندی ہے تے مڑ جیہڑے بھائی نے بھائی ہن، سب نوں آپاں وکھیساں جیہڑی پنجیری ہے نا۔ ہاں جی۔ سوہنی بنسی۔ تے میوے وغیرہ ہوندے تے فیر جیہڑا نا زیادہ اچھی پکے آئی، میوے وغیرہ جیہڑے نا او تاں ہے نہیں گے۔ بس گری جیہڑا نا اوہی آ گئی تے سوگی امی جان ہے گی؟ چلو خود کوئی گزارا ہو جاسی۔ سوگی ہے؟ سوگی وی نہیں، صرف گری ہے۔ اچھا۔ تے محمد عثمان ہی جیہڑا نا آ گیا، کیونکہ باہر جیہڑا نا مکی وغیرہ جیہڑا نا او ڈھوندے پین گے۔ بوریاں لا جاؤ محمد عثمان۔ ہن چھلیاں ساریاں انہاں چھل لیاں تے ہن بوریاں لا جاؤ۔ اچھا، ہن محمد عثمان جیہڑا نا بوریاں لئی جاندا آ گیا، کیونکہ بھرن واسطے جیہڑا نا اتھے جیہڑا نا تھوڑیاں آن گیاں۔ کم بن گیا عثمان نوں وی تے، ہاں جی، عمران نوں وی بہت کم بن گیا۔ آ ہن بوریاں بھرسیں، ٹرالیاں وی سٹسیں، مڑ اگاں تے لیسیں، مڑ ایہو ہی ہوندی، اتنی محنت کریوے تے پت اگلے وی دیندے۔ ہاں جی۔ ایویں تے حصہ بتا کوئی نہیں نا دیندا۔ ہاں جی۔ جتنی اک محنت کریوے اتنا ہی اگلے دیندے۔ اللہ کرسی تے آپاں نوں وی کوئی آپدی روزی دی جاسی۔ ہاں جی۔ گنی جیہڑا نا اک ہور کولی لئی وندا، پتہ نہیں جیہڑا نا دادی واسطے لا جاؤں ایندے چ کہ کی کروں گا۔ اے امی جان جیہڑا نا دادکیاں لے لا جاؤں گا۔ جا دے آ دے امی، جا۔ لا جا۔ جا لا جا۔ جا دادی آ دیندے آ۔ ایدے لا جا۔ ہور لیندا۔ بڑا انج تے سیانا ہیگا۔ جا ہن لا جا، اتنا بڑا ہی۔ او تاں اٹھی گیا۔ آپ کھاؤ تے کدے وی نہیں لا کے۔ نہیں لا جاؤں گا۔ جا آپدی دادی نوں دے آ۔ جا آپدی دادی نوں دے آ۔ جا۔ گنی، آپدی دادی نوں دے آ۔ جا۔ جا سدے پئی۔ جا۔ ہن گیا دیویں۔ اپنی دادی لے جیہڑا نا لئی جاندا ہیگا پنجیری۔ لا جا، لا جا گا۔ سد مارنے۔ سد مار، مار۔ گنی۔ گیا ہن۔ باقی ماشاءاللہ بالکل ہی جیہڑا نا تیار ہوئی کھلی چاہ سی، تھوڑی بہتی جیہڑا نا کسر رہندی ہیگی، بس جیہڑا نا تیار ہو جاندی تے فیر جیہڑا نا تہاڈے بھین بھائی جیہڑا نا شیئر کرنے آں گے۔ اور تاں چاہ جیہڑا نا بالکل ہی تیار ہو گئی ہے۔ ہاں جی، میں آکھیا میں گری پا لواں تے مڑ ہٹ کے نا جیہڑا ہے نا روا ایہہ کر۔ ہاں جی۔ بالکل ہی پا۔ تے امی جن پہلے جیہڑا نا روا پا دیویں تے گری جیہڑا نا پا دیویں۔ چلو اس طرح وی میں کچی نہ گری رہ جاوے، میں تاں پانی، چلو اس واری تھوڑی پا لئیے۔ ہاں جی، چلو ادھی جیہڑا نا ہن پا دے تے ادھی جیہڑا نا بعد وچ روا پا تے جیہڑا نا پا۔ بسم اللہ، یا بسم اللہ۔ تہانوں پتہ لگسی کیہڑا جوائی بندا نے۔ ماشاءاللہ پنجیری جیہڑا نا بالکل ہی تیار ہو گئی ہے۔ تے ہن جیہڑا نا امی جان نیچے جیہڑا نا اتار لیسی، کیونکہ ہن جیہڑا نا سیک نہیں لگانا چاہیدا ہے، ہے نا امی جان؟ ہاں جی، ہن ہو جاسی جی، اوہ نکل جاسی۔ ہاں جی۔ بالکل ہی پنجیری تیار ہو گئی۔ اگر میوے وغیرہ جیہڑا نا پانے ہوندے تے اس ٹائم جیہڑا نا اتے پا دیندے۔ ہاں جی، اوہ میوے نہیں ہن۔ ہاں جی۔ چلو، مڑ کدی اللہ سوہنے دتا تے میوے والی پت تہانوں بنا کے تہانوں دیساں جی۔ تے باقی امی جان، دوسری گری جیہڑا نا ہی پا دے میں تاں۔ ہاں جی۔ ایہہ وی اتے جیہڑا نا ہن پا دے۔ اوہ جے سپرات تے پائے، اسے پا دے۔ ہاں جی۔ امی جان، تیار ہوئی نہیں؟ ہاں جی، تیار ہوئی کھڑی، پت نوں لاؤں گا۔ میں تے تھوڑا جیہا سیک لگ لوے۔ ہاں جی۔ پنجیری جیہڑا نا بالکل ہی تیار ہو گئی تے امی جان ہن جیہڑا نا اتاروں ہیگی۔ ایہہ کپڑا وی تھوڑا جیہا، بالکل ہی تھوڑا ہے، میں کہیا ہتھ نہ میرا سڑ جاوے۔ عبدالرحمان ہی آیا کھلا، اینوں دیو۔ اور باجا پت، بن گئی پنجیری، کھا۔ پنجیری تاں تیار ہو گئی، بس جیہڑا نا کھاون والے تسی بنو۔ عمران پت، عبدالرحمان تھوڑا جیہا پچھے کرے۔ ہاں جی، کیونکہ جیہڑا نا گرم ہونی ہیگی۔ ہاں جی۔ آہ دادی بنائی کھڑی ہے۔ ہاں، ویکھ۔ جا کولی لے آ، کولی اچ لا لیں، پلیٹ لے آ۔ جا پلیٹ لے آ، پلیٹ تے پا لیں۔ اینی ہتھ رکھ۔ شان علی، تیری دل اس طرح دی ہے تے پت میں اس طرح دی بنا کے تے تہانوں دے لینی۔ کیونکہ جی اج دوئے میوے تاں ہے ہی نہیں، ہے۔ ہاں جی۔ عبدالرحمان بڑا خوش ہوندا پیا۔ عبدالرحمان بڑا خوش ہو رہیا۔ عبدالرحمان، آپاں نا تھوڑے جیہے گھٹ کے تے تھوڑی جیہی ٹھنڈی کر کے نا عبدالرحمان نوں کھوا لئیے۔ پنجیری ماشاءاللہ جیہڑا نا بہت ہی اچھی جیہڑا نا تیار ہوئی پئی ہیگی۔ تے باقی دوسری جیہڑا نا آ فیملی والے جیہڑا نا کھا لیسن، جا جیہڑا نا امی جان چاچو ہوراں جیہڑا نا ساریاں دینی ہوندی ہے۔ تسی کھا لو۔ ہاں جی۔ جیہڑی آ ہے نا، ایہہ جیہڑے اپنے واڑ گوانڈ تیرے چاچے نہیں ہوندے۔ ہاں جی۔ سنبھال کرنی ہوندی۔ بالکل امی جان، ایہہ جیہڑا نا پنڈاں تھاواں تے جیہڑا نا بہت ہی اچھا رواج ہیگا۔ کیونکہ جے نال نال جیہڑے گھر ہوندے نے، اگر پنجیری وغیرہ، اگر چاول پکیوے، پنجیری بنیوے، اس طرح جیہڑا نا خاص چیز جیہڑی مطلب کہ بنیوے، اوہ جیہڑا نا واڈھ گوانڈھ جیہڑا نا لازمی دینی ہوندی ہے۔ دینی ہوندی ہے لازمی۔ پت نا اگلے آہندے نے، اولامہ دیندے، تساں شے پکائی تے سانوں دتی نہیں۔ ہاں جی۔ تے اس وجہ نال مڑ بھیناں بھرا گھنا پیار محبت ہوندا ہے، ہک دوئے نوں چیز ہاں جی، بالکل، جیہڑا نا مل بانٹ تے جیہڑا نا کھانا چاہیدا ہیگا۔ جیہڑی کنی پکیوے نا، اوندے وچوں ہک بندے دی نا روٹی کڈھ کے دے لویے نا، تے اوہ پچھلی جیہڑی ہوندی ہے، اوہ آپاں واسطے حلال ہو جاندی ہیگی۔ بالکل امی جان۔ اور تے اسی ہن جیہڑا نا بھائی اعجاز ہوراں نال جیہڑا نا جا رہے ہاں کہ پہلے جیہڑا نا باجی سمیرا ہوراں نال جاواں گے تے فیر اس توں بعد جیہڑا نا بھائی اعجاز ہوراں نال جاواں گے۔ امی جان جیہڑا نا پچھے بیٹھی ہوئی ہے۔ ہاں جی پتر، آپاں نوں ساڈے گیاں نوں ہو گئے، اگے نا ویواہ دے وچ اوراں پراں آپاں رہے ہاں، کیونکہ دو ویواہ ہن، اوتھے رہے ہاں، مڑ ایتھے رہے ہاں۔ تے اس وجہ نال مڑ نہیں جویجا تے اج آپاں لازمی جانا نا۔ ہاں جی امی جان، کافی دن ہو گئے آپاں جیہڑا نا جائے۔ اج آپاں سمیرا دا وی نہیں پتر اگے پتہ کیتا، نہ ٹائم لگا، تے اج اوندا ہی پتہ کرنا تے کیونکہ جیہڑا نا خالہ جان دی جیہڑا نا طبیعت کافی جیہڑا نا خراب رہندی ہیگی۔ اللہ پاک جیہڑا نا کرم کرنے تے جیہڑا نا تندرستی دے۔ بالکل ہی جیہڑا ساڈے گھر توں ایہناں دا پنڈ جیہڑا نزدیک ہی ہیگا، تقریباً جیہڑا 1 کلومیٹر بندا ہیگا۔ اور جیہڑا بچے ایتھے کھیڈ رہے ہن گے۔ اور تے بھائی حسن ہوراں جیہڑا اسی پہنچ آئے۔ السلام علیکم خالہ جان۔ ہاں جی۔ بھائی شان ہوری آئے ساڈے گھر، کیونکہ اگے جیہڑا نا خالہ جیہڑا نا شادی چ رکی وتی مصروف آئی گئی، بھائی جان دی شادی ہوئی گئی۔ جیہڑا تہانوں دسیا سیگا کہ میرا ماموں جان لگدا، میری امی دا مسیر ہیگا تے میرا ماموں لگدا ہیگا۔ تے ماشاءاللہ شادی خیر سلامتی ہو گئی۔ فیر جیہڑے ایتھے سانوں شادی دو سی، اوتھے اسی مصروف سیگے۔ تے ہن دوسرے دن اسی جیہڑا نا تھوڑا جیہا ویہلے۔ ہاں جی، کیونکہ ہن جیہڑا نا شادیاں دا سیزن ہیگا تے ہر کوئی جیہڑا نا مطلب کہ بزی ہیگا۔ میں بڑا غور کیتا بھئی یار، ہر سال نا ایسے مطلب مہینے دے اندر کافی شادیاں ساڈے رشتہ داراں دیاں ہوندیاں۔ ہاں جی۔ ایہہ نا موسم ایسا ٹھڈی مٹھی جیہی، یعنی نہ زیادہ سردی نہ گرمی ہے۔ تے ویسے شادی کرنی وی موسم وچ چاہیدی، کیونکہ زیادہ ماسی سردی وی نہیں ہے، زیادہ گرمی وی نہیں۔ جیٹھ وچ ہوندی، جیٹھ پکا۔ اور اک ہور چیز ہے امی جان، ہن مطلب کہ نا گوشت دا اگے ریٹ چڑھیا رہیا 600 روپے ہے۔ ہن گوشت the rate we 480 روپے سیگا۔ ہاں۔ تے ایسے ہوئے مطلب کہ ایس جیہڑا موسم ہے تے چیزاں دے ریٹ we کم ہوندے نیں، ہاں جی۔ شادیاں وغیرہ کردے نیں۔ ہاں جی۔ ایسی تے میں ہور وی کافی دیکھے نیں، کلے ہی نہیں کہ اپنے رشتہ داراں چ ہور وی کافی شادیاں سی۔ ہر پاسے شادیاں نیں۔ ہن ویسے ساڈے پنڈ تن چار شادیاں آ گئیاں نیں۔ اج اک گھر دی مہندی آنی، کل اک گھر دی آنی، شادیاں بہت زیادہ آ گئیاں۔ ہاں جی۔ مطلب کہ ایہہ سیزن ہی تھوڑا جیہا شادیاں دا۔ حسن دا پیار نہیں موقع ہے سماج دے وچ نا، ساریاں نالوں زیادہ جیہڑا نا شادی ہے انجوائے کیتی جیہڑی نانکیاں دی سی، کیونکہ ایہہ مڑے وی قریب آئی، کول دا کول، ساری ساری رات رات دے 3-3 بجے وی اوتھے لگا۔ ہاں جی۔ لگا ہوا تے اگے اسی کتے جاندے سی، دن دن جانا، بس کھانا کھانا، واپس آ جانا۔ ایتھے مڑے وی اساں پورے دن ولاگ جیہڑا نا روٹین وائز بنایا گیا۔ میں جدوں دا یوٹیوب شروع کیتا نا، میرا پہلا ولاگ ہے، اینا مزیدار ولاگ جیہڑا مکمل وی بن گیا ہیگا۔ ہاں جی۔ ہاں، اوہ اسی ٹائمو ٹائم گھر آ جاندے آں۔ فی الحال مینوں تاں لگدا ہے امی جان، ہور یوٹیوب تے کسے نے اس طرح شادی وکھائی نہیں ہونی میں۔ ہاں جی، جس طرح بھائی حسن نے جیہڑا مطلب کہ مکمل ہی جیہڑا شادی دی بنائی۔ مکمل شادی دی ویڈیو بنانی، جیویں رسماں اپنیاں، ہاں جی۔ ساریاں رسماں ہی نیں، سارے رواج۔ اوہ وچ میں ویڈیو تے دکھا، ولاگ وی بنایا نال، ہاں جی۔ ویڈیو کریئیٹ کر کے، ہاں جی۔ اوہناں واسطے بنائی، اپنا ولاگ بنایا۔ ہاں جی، کیونکہ اوہناں دے جیہڑے نا پیسے بچ گئے نیں مووی بناون واسطے، اوہ جیہڑا بھائی حسن نے بنا دتی ہے جی۔ اوہناں دا خرچہ ہونا سی 20 توں 25 ہزار۔ ہاں جی۔ تے اوہناں نوں جیہڑا فری مل گئی ہے۔ کیونکہ اپنے کول فون جیہڑا اوہ ماشاءاللہ اچھا ہیگا، تے اوہدے وجہ، ہاں جی، رزلٹ ویغیرہ اچھا سی اوہناں نے۔ لائے گا، کئی پرائی گل آئے گا، یار دی گل ہے۔ ہاں، اپنی سی جی، کوئی نہیں رولا۔ اوہناں نے ہن بنا دتی، تقریباً اوہناں بنی ہے 2 گھنٹیاں دے قریب قریب ویڈیو۔ ہاں جی۔ اوہ مکمل اوہناں نے ہن بنا کے دتی ہے۔ اور تے بھائی احمد علی جی نویں پہنچے۔ وعلیکم السلام بھائی جان۔ ٹھیک۔ کدوں آئے نیں؟ تقریباً گھنٹہ ہو گیا۔ ابو جان ہی گیا ہویا سی نا اودھر ختمے پاک تے، ایہناں دوست دا والد فوت ہویا ہیگا تے اوہناں 40ویں دا ختمہ۔ ہاں جی۔ تے امی جان، آپاں چلیے جیہڑا نا بھائی اعجاز ہوراں لے، باجی سمیرا توں جانا ہے اودھر؟ اچھا۔ یار، ایہہ وی بیان ہی ابھی جتنے سارے نیں بھیناں بھائی سارے جتنے کوئی ساڈا کمنٹ کیتا۔ چلو، ساڈے آکھے تے نہیں لگدے نیں، باجی سمیرا تے بھائی جی حسن دے رہے نیں آکھے لگ جا۔ کمنٹ وی کیتے کرو، لائک we کیتا کرو، شیئر we کیتا کرو، اچھے اچھے سبسکرائب وی کیتے کرو، کیونکہ جیہڑا تہاڈے سپورٹ نال ایہناں the channel چلنا، جس طرح تسی اگے کردے رہے ہو، اسے طرح ہن وی کرو، کیونکہ اگے تسی کردے رہے ہو تے نال چون جیہڑا نا حوصلہ افزائی، ہاں جی، خوشی ملدی رہی، اچھے اچھے ولاگ جیہڑے نا پاندا رہ گیا۔ تے انشاءاللہ اس توں اگاں وی جیہڑا نا اچھے اچھے ولاگ جاندے آون گے۔ ہاں جی۔ اور تے بھائی اعجاز ہوراں جیہڑا نا اسی پہنچ آئے گے، تے باجی سمیرا نوں جیہڑا نا نالے ہی لیاندا ہیگا۔ ہاں، میں تاں لمی ہو گئی۔ ہاں جی، تے اور جیہڑا نا بھائی اعجاز ہور جیہڑا نا اج ساگ پکا رہے ہن گے۔ ہاں جی۔ ہاں جی، ساگ تے جیہڑا نا بالکل ہی تیار ہویا پیا۔ تیرے واسطے چاہ بن رہی ہے۔ ہاں جی۔ ساگ وی آ جانا تیار ہویا کھلتا۔ ماشاءاللہ، بالکل ہی جیہڑا تیار ہو پیا۔ میں وی ایہدے گھوٹنا لا رہیا۔ ہاں جی۔ کافی دیر ہو گئی اینوں مدھن لگا، لیکن بریک نہیں ہوندا پیا لیکن۔ ہاں جی، اج جیہڑا نا بھائی اعجاز ہوراں دا ولاگ جیہڑا نا بڑا زبردست بنیا ہویا ہونا ہیگا، کیونکہ ساگ جیہڑا نا پکایا ایہنے تے نال جیہڑا نا مکھن اور جیہڑا نا مدانی وغیرہ جیہڑے نیں تے ہونی ہیگی۔ بڑا جی اوکھا بندا ای ساگ۔ ہاں جی۔ روٹی سالن دوسرا بنانا سوکھا، ساگ بنانا بہت اوکھا۔ بالکل جی۔ تے چاہ جیہڑی نا اوہ وی تیار ہوئی کھلی اے، کیونکہ مہماناں واسطے جیہڑی نا پکائی نیں گی۔ تہاڈے واسطے میں کہیا چاہ تسی پی کے جانی اے، خالہ تے کہہ رہی چاہ میں پینی نہیں۔ چاہ کیونکہ اسی جیہڑا نا گھروں ہی پی تے آیا سی تے باجی سمیرا ہوراں کول جیہڑا نا بوتل پیتی ہیگی تے باقی ہن موسم بوتل دا تے کوئی نہیں، چاہ تے۔ ہاں جی۔ میں کہیا موسم ٹھنڈا ہوندا پیا، شام ہوندی پئی تے ہن تے تسی پی کے چلے جاؤ تے تہانوں سردی محسوس نہیں ہونی۔ ہاں جی، تے ساگ جیہڑا نا اساں ہی لا جانا بھائی اعجاز۔ ہاں جناب، نوکر آ سارا مدھیا مدایا، میں تاں مڑ آن مدا چ لے گیا۔ چلو ٹھیک ہے، مدانہ ہی آ گیا، مدھیا تے ویسے پیا گا۔ نہیں، ساگ جیہڑا اضافی جیہڑا نا پکایا ہویا۔ ہاں جی۔ ساڈے جیہڑے پہلے مہمان آئے، انہاں تاں مدھے توں بغیر ہی میں پا تا۔ اچھا۔ اگلا جو گھرے مت لگیا۔ ہن تاں تیار ہویا پیا۔ ہاں جی۔ آپاں روٹیاں پکائیاں، نال تڑکا لینے، لانے آں، کھا کے ہی جانے۔ نہیں، اس ٹائم تے جیہڑا دیر ہو جانی، کوئی نہیں، اک کولی اک جیہڑا سانوں دے دیوے، اسی جیہڑا نال ہی لا دیساں۔ جناب، جنّا مرضی۔ اور ماشاءاللہ گارڈن جیہڑا نا بھائی اعجاز ہوراں نے بہت ہی خوبصورت جیہڑا نا بنایا ہویا گا۔ تلا جیہڑا نا ہنے ہنے جیہڑا نا لایا نے تے بالکل ہی جیہڑا نا جم رہیا گا ہن۔ اجے پودے جیہڑے نا بالکل ہی چھوٹے نیں، تاں دی وجہ جیہڑا نا گارڈن جیہڑا نا اچھا نہیں لگدا پیا گا۔ باقی تلا وغیرہ جیہڑا نا وڈا ہویا تے فیر جیہڑا نا بالکل ہی VIP جیہڑا نا گارڈن بن جاسی۔ ماشاءاللہ آہ بوٹا جیہڑا نا بہت ہی زیادہ جیہڑا نا پیارا ہے۔ اینج لگدا نقلی دا ہے ہی، میں نا نقلی دا۔ ویسے جیہڑا نا خوبصورتی واسطے جیہڑا نا رکھیا ایہنے، نقلی دا ہی ہے گا۔ میں تاں بنایا جیہڑا نا اصلی دا ہے گا، باقی آہ پودے جیہڑے نا بالکل ہی اصلی دے ہن گے۔ ماشاءاللہ۔ اور تے تمام بھین بھائی جیہڑے نا سانوں دسیا، ساڈا ولاگ تہانوں بھین بھائی کیہو جیہا لگا، کمنٹ جیہڑا نا ضرور دسنا۔ اور اج دا ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔